نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا موسیٰ انی اصطفیتک علی الناس برسالاتی وبکلامی فخذ ما آتیتک وکن من الشاکرین صدق اللہ العظیم وصدق الرسول النبی الامین الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ ہم کون ہیں کیا ہیں بخدا یاد نہیں، ہم کون ہیں کیا ہیں بخدا یاد نہیں، اپنے اسلاف کی کوئی بھی ادا یاد نہیں، یاد ہے تو کافر کے ترانے بس نہیں، یاد تو مسجد کی صدا یاد نہیں، اور نچاتے ہیں بنت حوا کو سرعام، کتنے سنگ دل ہیں کہ رسم حیا یاد نہیں، اور اپنی ذلت کا سبب یہی ہے شاہد، ہر چیز یاد ہے مگر خدا یاد نہیں، ہم کون ہیں کیا ہیں بخدا یاد نہیں، اپنے اسلاف کی کوئی بھی ادا یاد نہیں۔ برادران اسلام، میں تواڈے سامنے قرآن حکیم دی ایک آیت پڑھی ہے، اسی حوالے دے نال مختصر جے وقت دے اندر اپنی حاضری لگواواں گا۔ حضرت موسیٰ کلیم اللہ جدوں آپ اتے تورات دیاں تختیاں نازل ہوئیاں تے انہاں دے اندر جدوں لوگاں دے فضائل بیان کیتے گئے، امت دے فضائل بیان کیتے گئے، اس دے اندر ایک ایسی امت دا بھی نہ آیا کہ اللہ تبارک و تعالی نے فرمایا ایک ایسی امت ہوئے گی جڑی نیکی دا ارادہ کرے گی، میں نیکی دے ارادہ کرن دی وجہ تو اس نو ثواب عطا فرما دوں، اور اگر وہ نیکی کرے گی تو میں خدا ایک نیکی دے بدلے 10 یا 700 تو بھی زیادہ اس نو اجر اور نیکیاں عطا فرماواں۔ حضرت موسیٰ کلیم اللہ نے جدوں یہ فضائل پڑھے امت دے بارے اندر عرض کیتی یا خالق کائنات اے امت مینو عطا فرما دے۔ اللہ رب العالمین نے فرمایا نہیں موسیٰ، اے امت میں اپنے پیارے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ نو عطا فرما۔ آپ نے اور فضائل پڑھے، ایک ایسی امت آئے گی صدقہ خیرات زکوٰۃ خود استعمال کرے گی، جبکہ پہلیاں امتاں انہاں چیزاں نو جلا دینیاں نے۔ عرض کیتی یا باری تعالیٰ اے امت میرے حصے دے اندر ڈال دے، اللہ نے فرمایا نہیں، اے بھی امت میں محمد مصطفیٰ نو عطا فرمایا۔ مزید ویکھیا کہ اللہ نے لکھیا جڑے سب تو آخر دے اندر آن گے، لیکن جنت دے اندر میں اللہ دے فضل و کرم نال ساریاں تو پہلے جان گے۔ عرض کیتی یا باری تعالیٰ اے امت مینو عطا کر دے، لیکن اللہ رب العالمین نے فرمایا نہیں موسیٰ، اے بھی امت میں اپنے محمد مصطفیٰ نو عطا فرمانی۔ جدو یہ ساریاں چیزاں ہو گئیاں اللہ دی بارگاہ دے اندر حضرت موسیٰ نے التجا کی تھی مولا پھر میں نے اس محمد مصطفیٰ دی امت چو پیدا کر دے، وہی نازل ہوئی
یا موسیٰ انی اصطفیتک علی الناس برسالاتی وبکلامی فخذ ما آتیتک وکن من الشاکرین۔ اے موسیٰ اساں نے تینوں اپنی نبوت واسطے چن لیا، رسالت واسطے چن لیا، اسی تیرے نال ہم کلام بھی ہویاں۔ فخذ ما آتیتک، اور جو کچھ تینوں عطا کیتا ہے تو لے لے، وکن من الشاکرین، اور شکر کرنے والیاں وچ ہو جا۔ اے جڑیاں فضیلتاں میں عطا کر رہے ہیں نا، اے اس محمد مصطفیٰ دے حصے دے اندر آن گی، تے اسی او خوش نصیب ہاں، اسی او بختہ والے ہاں کہ اللہ نے سانو اپنے محبوب دا امتی پیدا فرمایا۔ بغیر منگیو اللہ نے سانو سرکار دا امتی پیدا فرمایا۔ تو میں امت دے فضائل دے بارے اندر کہ اللہ نے سانو عظمت عطا فرمائیاں، اے رفعت اور شانہ دے نال سانو دنیا تے بھیجیا۔ سن بھی چاہیے ہے کہ اسی جس طرح علامہ صاحب فرما رہے سن، کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر، تسی بہتر امت ہو، لیکن بہتر امت اس بدلے اندر ہو جد تسی اچھائی دا حکم دیو گے، برائی تو منع کرو گے، تسی لوگاں دی اصلاح کرو گے، تبلیغ کرو گے۔ اللہ نے فرمایا بہتر تانے کہ اے لوگاں دی اصلاح کر دینے، برے کام تو لوگاں نو روک دینے۔ میرے حضور دے غلاموں، اے اللہ دا ہی ساڈے تے کرم ہے، اے اللہ دا ساڈے تے احسان ہے کہ اللہ رب العالمین نے سانو سرکار دی امت پیدا فرما کے اور بھی ساڈے تے کرم عطا فرمایا۔ ایک یاد رکھو، سانو اللہ نے ضعیف پیدا کیتا، اودی وجہ اے وے کہ اے کدی بھی تکبر نہ کرن، اے ضعیف ہون گے، اے تکبر نہیں کرن گے، اے اللہ نے ساڈے تے احسان کیتا۔ دوجا رب العالمین نے اس امت مصطفیٰ تے اے احسان فرمایا کہ جسم دے اعتبار دے نال، اجسام دے اعتبار دے نال سانو جسم تھوڑے عطا کیتے تاکہ انہاں نو کھانا پینا اور کپڑیاں دی اتنی مشکل نہ پیش آوے۔ اے اللہ دا دوجا ساڈے تے احسان ہے، اور بھی اللہ دے بڑے احسان نے، لیکن اللہ نے سانو ساریاں تو آخر دے اندر پیدا کیتا۔ ایدی وجہ اے وے کہ کل قیامت والے دن آخر دے اندر پیدا کیتا، ساریاں تو پہلے سانو قبراں چ اٹھان گے۔ ایدی وجہ اے وے کہ اے امت مصطفیٰ اے زیادہ دیر قبر اندر نہ رہے، زیادہ دیر قبر اندر نہ رہے۔ اے محمد مصطفیٰ دی امت دی وجہ تو اللہ نے اے مقام عطا فرمایا۔ مزید اگے کئی ایسے انعامات کرامتاں جڑی اللہ نے اپنے انبیاء نو عطا فرمائیاں، وہی چیزاں اللہ نے اپنے محبوب دی امت نو بھی عطا فرمائیاں۔ جس طرح کہ اللہ نے فرمایا یا ایھا الرسل کلوا من الطیبات، اللہ نے رسولاں نو حکم دیتا، اللہ نے اپنے محبوب دی امت نو بھی حکم دیتا، کلو وشربو، اے محمد مصطفیٰ دی امتوں تسی بھی کھو اور میرا شکر ادا کرو۔ انبیاء دی ایک ایک دعا، ہر نبی دی ایک ایک دعا نو اللہ قبولیت عطا فرمائی، یعنی حکم دیتا قبولیت عطا فرمائی، لیکن اللہ نے محبوب مصطفیٰ دی امت واسطے فرمایا ادعونی استجب لکم، دعا کرنا تہاڈا کم ہے، قبول کرنا میں خدا دا کم ہے۔ اے ایسے انعام اللہ نے عطا فرمائے اے امت مصطفیٰ دے حصے دے اندر نے۔ حضرت آدم روح اللہ آپ بیان فرماندے نے بعض ایسیاں چیزاں نے جڑیاں اللہ نے مینو بھی نہیں عطا کیتیاں، لیکن وہ محمد مصطفیٰ دے امت دے حصے اندر رب نے رکھیاں۔ عرض کیتیاں کیڑیاں؟ آپ فرماندے نے پہلی وجہ اے وے، پہلی وجہ ہے کہ میری توبہ صرف مکے دے اندر قبول ہوئی ہے، لیکن محمد مصطفیٰ دی امت اتنی اعلیٰ، اللہ نے اتنا مقام بخشیا، اتنی عزت دے نال نوازیا، اے دنیا دے کسی بھی کونے تے بیٹھ کے اللہ دی بارگاہ دے اندر سچے دل دے نال جدوں توبہ کرے گی اللہ توبہ قبول فرما لے گا۔ اے امت مصطفیٰ نو اللہ نے مقام بخشیا۔ آپ فرماندے نے میرے کولو بھول ہوئی، اللہ نے منو جنت چو نکال دیتا، لیکن امت مصطفیٰ نو اللہ نے مقام بخشیا۔ انہاں کول بھول ہوئے گی، انہاں کول خطاواں ہوئے گیاں، انہاں کول گناہ ہوئے گا، لیکن جدوں توبہ کرن گے اللہ انہاں نو جنت عطا فرمائے گا۔ آپ فرماندے نے میں جنت دے اندر آس، میرے کول جدوں بھول ہوئی اللہ نے میرے بدن تے جڑے کپڑے اتار دیتے
کرتے نے، لیکن امت مصطفیٰ نو اللہ نے مقام بخشیا، اس فضیلت دے نال نوازیا۔ امت مصطفیٰ کپڑے اتار کے گناہ کر دیے، اللہ انہاں تے پردے پا کے انہاں نے گناہاں نو معاف فرما دیے۔ یہ امت مصطفیٰ نو اللہ نے مقام بخشیا۔ اگر اتنی عزت رب نے سنو عطا فرمائیاں، اتنی شانہ اگر رب نے سنو عطا فرمائیاں، تے سنو نہیں چاہیے کہ اسی عبادت کریے، اسی اللہ نو راضی کریے۔ اے جڑے اس طرح دے اجتماع ہون بغیر کسی فنڈنگ تو، بغیر کسی تکلیف تو، انہاں پروگرام دے اندر، انہاں محفلاں دے اندر ضرور شرکت کرنی چاہیے۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ آپ فرماتے میرے محمد مصطفیٰ کریم آقا صحابہ دے درمیان تشریف فرمانے، یہودیاں دا گروہ آیا، انہاں کہ آج اسی دوڑے کولو سوال کرنا، دوڑے علم دے بارے اندر پوچھنا، سانو دسو اللہ نے جڑیاں 5 نمازاں نازل فرمائیاں نے، ادھی حکمت کے وے، ادھا کرم کے وے، آپ ادھی وجہ کیے؟ آپ نے فرمایا اگر وجہ سننا چاہتے ہو سن لو۔ انہاں دے ذہن اندر ایک خیال آ، یہ ساریاں گلاں اللہ نے صرف اپنے حضرت موسیٰ ابن حضرت موسیٰ دے نال ہی کیتیاں نے، اور کسے نال نہیں کیتیاں۔ آپ نے فرمایا پھر سن لو، اور سنن تو بعد تسی بھی سنو اور دل دی تختی تے لکھ کے لے جاؤ کہ انہاں نمازاں دے اندر وجہ کی ہے اور اللہ نے برکتاں کتنیاں نازل فرمائیاں۔ انہاں پوچھیا زور دی نماز ادھی کی وجہ؟ آپ نے فرمایا زور دے وقت سورج زوال تے پہنچدا ہے اور ہر چیز ہر شے خدا دی تسبیح بیان کر دی ہے، اس واسطے اللہ نے زور دی نماز میری امت واسطے فرض قرار دیتی ہے۔ انہاں کہ اثر دی کی وجہ؟ آپ نے فرمایا اثر دی بجائے وے اثر دے ویلے حضرت آدم علیہ السلام نے ممنوع درخت دا پھل کھادا، اس وجہ تو اللہ نے میری امت مصطفیٰ واسطے اثر دی نماز فرض کر دیتی۔ انہاں کہ مغرب دی نماز دی وجہ کی ہے؟ آپ نے فرمایا مغرب دے ویلے حضرت آدم علیہ السلام دی توبہ نو اللہ نے قبول فرمایا، اس دی وجہ تو مغرب دی نماز فرض ہوئی میری امت واسطے۔ انہاں سوال کیتا عشاء دی کے وجہ؟ آپ نے فرمایا عشاء دی نماز میں سمیت جتنے بھی انبیاء کرام پہلے گزرے نے انہاں سارے نے عشاء دی نماز پڑھی، اس وجہ تو اللہ نے میری امت مصطفیٰ واسطے اے نمازہ فرض کی تھی عشاء دی۔ انہاں سوال کیتا صبح دی نماز کیوں فرض ہوئی تو اڈے واسطے؟ آپ نے فرمایا میری امت مصطفیٰ واسطے صبح دی نماز اس واسطے فرض ہوئی جدوں صبح سورج طلوع ہوتا ہے تے شیطان دے دعاں سنگاں دے درمیان چو نکلدا ہے، ہر کافر سجدہ کردا، تے اللہ نے میری محمد مصطفیٰ دی امت نو اس واسطے فجر دی نماز فرض دیتی تاکہ اگر کافر او سجدہ کر دے نے، او اب شیطان دی وجہ تو سجدہ کر دے نے، تے کوئی مسلمان اللہ نو سجدہ کرن تو محروم نہ رہے۔ اللہ نے اس واسطے فجر دی نماز میری امت مصطفیٰ تے فرض کی تھی۔ انہاں کیا پھر دی وجہ کی وے جڑے زور پڑھن گے انہاں نو انعام کے ملے گا، اللہ انہاں تے کرم کتنا فرمائے گا۔ میرے حضور دے غلاموں مختصر جے وقت دے اندر حاضری میں مکمل کرنا چاہنا ہوا اور دعوت فکر دینا چاہنا ہوا۔ جڑے بندے زور پڑھ دے نے اللہ انہاں نو مقام کی بخشدا، اللہ انہاں نو اس وجہ تو کتنیاں رحمتاں تے انہاں تے نازل کردا۔ میرے سرکار نے فرمایا جڑے بندے زور دی نماز پڑھ دے نے اس ویلے جنت صحیح تپ رہی ہوندی ہے جدوں زور دی نماز پڑھ دے نے، زور دی نماز دی وجہ تو اللہ محمد مصطفیٰ دی امت جہنم دی اگ حرام فرما دے گا۔ اے مقام ہے جڑا بندہ زور دی نماز پڑھدا۔ سرکار دی بارگاہ دے اندر انہوں نے عرض کی تھی عصر دی نماز جڑا بندہ پڑھدا ہے پھر انہوں نے ملتا کی ہے؟ آپ فرمایا عصر دی جڑا بندہ نماز پڑھدا ہے جدوں عصر دی نماز پڑھے گا، عصر دی نماز پڑھے گا حافظوا علی الصلاۃ والصلاۃ الوسطی، اللہ دیاں ساریاں نمازاں مقبول نے لیکن یہ جڑی درمیانی نماز ہے ادا نماز دا ذکر اللہ نے قرآن دے اندر فرمایا ساریاں نماز
نمازاں دی حفاظت کرو، لیکن اثر دی تحقیق فرمائی کہ اس نمازاں دی بھی حفاظت کرو۔ اثر دائے وے جنہ صدقے دل دے نال اثر پڑی، اللہ اس دے سارے گناہاں نوں معاف فرما دے گا۔ انہاں عرض کیتی یا رسول اللہ پھر مغرب جڑی ادا کردے نے انہاں نوں کی مقام ملدا؟ میرے تے تیرے لجپال نبی نے فرمایا جڑے بندے مغرب دی نماز پڑھن گے اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر جو کچھ بھی منگن گے اللہ انہاں نوں عطا فرمائے گا۔ اور جڑے عشاء دی نماز پڑھن گے مولا اے محمد مصطفیٰ اے یہودی سوال کر رہے ہیں انہاں نوں کی مقام ملے گا؟ میرے سرکار نے فرمایا جڑے عشاء دی نماز پڑھن گے اس ویلے تاریخی ہوندی ہے، اندھیرا ہوندا ہے، اس اندھیرے دی وجہ تو جڑے عشاء دی نماز پڑھن گے اللہ دی بارگاہ دے اندر آن گے اللہ انہاں تے اتنا کرم فرمائے گا کل قیامت والے دن محشر دے اندھیرے تو اللہ انہاں نوں محفوظ رکھے گا، قبر دے اندھیرے تو محفوظ رکھے گا، اور پل صراط تے ایسا انہاں نوں نور اللہ عطا فرمائے گا کہ وہ گزر جان گے انہاں نوں محسوس بھی نہیں ہوئے گا۔ کہ انہاں کیا فجر دا کیے جڑے فجر دی نماز پڑھتے ہیں میرے حضور دے غلاموں، میرے نبی پاک علیہ السلام دے غلاموں جڑے فجر دی نماز پڑھتے ہیں 2 رکعتاں ادا کرتے ہیں اللہ انہاں دے سارے گناہاں نوں معاف فرما دیندا، دن اور رات دے گناہاں نوں معاف کر دیندا۔ اے فرض نمازاں دا فائدہ، اے فرض نمازاں دا فائدہ۔ انہاں کہ اے محمد مصطفیٰ اللہ نے تہاڈے تے 3 روزے فرض کیتے نے، اس دی وجہ کی ہے آپ نے فرمایا حضرت آدم علیہ السلام نے او ممنوع درخت جدو پھل کھادا او دا ذائقہ او دی تاثیر 3 دن حضرت آدم علیہ السلام دے جسم دے اندر رہی، اس وجہ تو اللہ پاک نے امت مصطفیٰ میری امت تے 3 روزے فرض کر دیتے نے، اور جڑا رات نو اے کھاندے نے حضرت آدم علیہ السلام 3 دن تے راتاں بھکھے رہے امت مصطفیٰ دی واسطے، محمد مصطفیٰ دی امت دے واسطے اللہ نے فضل کیتا کہ 3 روزے فرض کیتے، لیکن شام نو اے جڑے کھاندے نے اے انہاں تے اللہ دا فرض ہے، اے اللہ دا انہاں تے انعام ہے، اے اللہ دا انہاں تے کرم ہے۔ میرے حضور دے غلاموں جدوں انہاں سنیا کہ نبی پاک نو اللہ نے اتنا علم عطا فرمایا، نبی نو اللہ نے اتنی شان عطا فرمائیا، نبی نو اتنا اللہ نے مقام بخشیا، انہیں ایک سوال کیتا، انہیں سوال کیتا اے محمد مصطفیٰ باقی سارے نبیوں دے مقام بڑے نے، تل کر رسول فضلنا بعضهم علی بعض، اللہ نے بعض نبیوں تو بعض نبیوں نو فضیلت عطا فرمائی ہے۔ اے تو پتہ چلتا ہے کہ نبی واسطے اللہ نے کمی دا لفظ بھی استعمال نہیں کیتا۔ اللہ یہ بھی فرما سکتا کہ بعض نبیوں تو کم درجہ عطا فرمایا، اللہ نے یہ نہیں فرمایا، اللہ نے بلندی دا لفظ استعمال کیتا، تل کر رسول فضلنا بعضهم علی بعض، اسی بعض رسولاں تے ترجیح عطا فرمائی، شان عطا فرمائیا۔ یہ تو پتہ چلدا اللہ دے سارے نبی، اللہ سارے نبی مقام والے، سارے نبی فضیلت والے نے۔ میرے حضور دے غلاموں انہاں یہودیاں کیا اللہ نے دوانو عزت بخشی، سارے تو زیادہ مقام بخشیا، دوانو نبیاں دا سلطان بڑھایا، دوانو نبیاں دا امام بڑھایا۔ ادھی وجہ کی ہے آپ نے فرمایا ادھی وجہ ہے پہلے جتنے بھی نبی ہو گزرے نے جدو انہاں دی قوم نے انہاں نو ستایا، انہاں دی نافرمانی کی تھی، انہاں نے انہاں دے واسطے بد دعاواں کیتیاں، لیکن میں محمد مصطفیٰ نے اپنی امت واسطے بد دعاواں نہیں بلکہ دعاواں کیتیاں نے۔ اس وجہ تو اللہ نے منو فضیلت عطا فرمائی، اس وجہ تو اللہ نے منو مقام عطا فرمایا۔ میرے حضور دے غلاموں یہ جڑیاں محفلاں ہوندیاں حیا علی الفلاح دے تحت انہاں دا یہی مقصد ہے کہ کوئی ایسا بندہ جس دے ذہن اندر ایک گل بیٹھ جائے، کوئی وہ عمل کرن لگ پوے، عمل دی وجہ تو اللہ توہان تے مینوں بھی کامیابیاں عطا فرمائے، اور ساڈے قبلہ استادی الاحترام حضرت علامہ مولانا پیر محمد انور قریشی صاحب جنہاں دا فیضان جاری ہے، جنہاں دی وجہ تو اے ساڈے علاقے اندر رونقاں اور بہاراں ہوندیاں نے، اللہ انہاں دے علم عمر رزق دے اندر برکتاں عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔